بوری ورگا جثہ۔ اور میں دسدا جاواں کہ کل مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب گراؤنڈ دے وچ آؤنی آ۔ آہ دیکھ لے، احسن ڈوگر تے اسرار۔ اور انشاءاللہ، انشاءاللہ کل استاد فاری گجر، عمران بایا جٹ، سپاں والا علیم گجر کل میدان دے وچ شانہ سیال اترے گا۔ کل میدان دے وچ انشاءاللہ حافظ فریاد عطاری، انٹرنیشنل کھلاڑی عمر گجر ہونے، پاکستان the brand face Gujjar, سارے وڈے پلیئر آؤنے۔ کل تیاری نال آیو ساری دنیا۔ چودھری راحت دل کہندا 3 دن وڈی کوڈی کراؤنی آ آپاں۔ انشاءاللہ 3 دن وڈی کوڈی کراؤنی آ۔ کل مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب اور مقابلے واسطے انشاءاللہ، انشاءاللہ حافظ فریاد عطاری کبڈی کلب ہون گے۔ حسن جنو جی، تینوں تالش کاکا بلاؤن ڈیا، یاد کرن ڈیا سٹیج تے آ۔ حسن جنو، حسن جنو ایدھر آ بھائی، وقار بلاؤن ڈیا، تالش بلاؤن ڈیا تینوں۔ حسن جنو سٹیج تے آ۔ ہاں جی، ایدھرلے پاسے زیب مہر استاد جی، آ موہرے لمبرداراں دا کہندا پت، آ دیکھ استاد۔ ایداں ای دوڑ لا لو، چل جو سدھے سلونی جھال۔ آ دیکھ استاد، آ دیکھ، ایہہ آ استاد مہران گڈی، ایہہ شوٹر گڈی زیب مہر آ۔ نمبر زیب مہر دا۔ آ گیا نوری، نوری آ گیا، نوری، نوری آ گیا کہندے میدان دے وچ۔ چل وی شیرا پا کبڈی، اوہدے علی رضا چگامیاں دیندا۔ اگے چار جاپھی علی رضا تے نوری۔ اوہ منڈے نے ایداں لبھیٹا پایا ای جیویں خسرا 5000 والا نوٹ لبھیٹدا۔ ویکھ، ویکھ اودھر علی رضا دیاں لگنیاں۔ ایدھر دیکھ علی رضا دیاں لگنیاں۔ اور مانا گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ بھائی وقار دا ویر مانا گجر، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ اچھا، جیہڑے جیہڑے پلیئر تسی ٹی ویاں چ دیکھیا نا، کل مزمل بوٹا رائل کنگ کبڈی کلب تے حافظ فریاد عطاری کبڈی کلب 4 وجے آ رہیا گراؤنڈے۔ لو جی، کل 4 وجے آخری کوڈی آ، دو دو۔ ہاں جی، آخری دو دو کوڈیاں۔ ہاں جی، 37-32 دا مقابلہ جی۔ ڈجکوٹ ستاں نمبراں توں اتے آ۔ آ وی لئیں واصف۔ اچھا، چودھری راحت دیول صاحب ولوں، چودھری وقار جٹ، چودھری طاہر جٹ، چودھری شہباز گجر ولوں بھائی سارے پنڈ دا شکریہ۔ کل 4 وجے پاکستان دے وڈے سٹار عبیداللہ راجپوت، نفیس گجر، کلیم اللہ جٹ، علیم گجر اور انشاءاللہ، انشاءاللہ کل میاں ناصر صاحب، چودھری عاصم اعوان، چودھری ذوالفقار جٹ ولوں عثمان جٹ دا موٹر سائیکل نال مان سمان کیتا جائے گا۔ ہاں جی، کل نوں ایسے گراؤنڈ دے وچ عثمان جٹ دا موٹر سائیکل مان سنمان ہونا۔ ایدھرلے پاسے آ دیکھیں، آ موہرے کہندے لمبرداراں دا پت، آ موہرے وی سٹار، بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس ویلے آ جاف لین دے کھاتے۔ آ بھائی ذوالفقار جٹ، چودھری عثمان جٹ دا چاچا، اوہناں ولوں ساڈے واسطے 1000 روپیہ مان سنمان۔ ہاں جی، ایدھرلے پاسے۔ ہاں جی، 528 جٹیانہ تے استاد شہباز علی بدیشا بی are be metro. کل گراؤنڈ دے وچ وڈے کلب، وڈیاں گلاں، پاکستان دے سارے سٹار آ رہے آ بئی کل۔ لے بئی۔ طیب ٹیپو جتھے وی آ نا، مانا گجر بلاؤن ڈیا، سٹیج لاگے آوے۔ طیب ٹیپو کیہڑا وی آ، بھائی وقار بلاؤن ڈیا تے مانا گجر، طیب ٹیپو جیہڑا وی آ، سانوں تاں پتا کوئی نہیں، ایتھے سٹیج تے آ جے۔ اور کل 372 گابے اور سردار شہزاد اکبر ڈوگر کبڈی کلب وی میدان دے وچ آؤن گے۔ پوائنٹ دسیو جی اک واری بائی واصف، پوائنٹ سن لو جی۔ 35 پوائنٹ منڈا پنڈ حاجی سلمان مغل دے اور 40 پوائنٹ سردار ذوالقرنین ڈوگر کبڈی کلب ڈجکوٹ دے۔ بہت شکریہ واصف جی۔ کل نوں انشاءاللہ 528 جٹیانہ اکمل سجاد ڈوگر کلب با مقابلہ 372 نواں چک، دوویں ٹیماں۔ اور مہدی جٹ، عثمان جٹ دا کزن، اللہ پاک جنتاں چ گھر کرے۔ بہت مس کیتا ویر واسطے کہ مریاں نال نہیں مریا جاندا، سچ دکھ نہیں جریا جاندا۔ رب دی شے سی، رب نے لے لئی، رب دے نال نہیں لڑیا جاندا۔ اللہ پاک جنتاں چ گھر کرے۔ بہت مس کردے اپنے ویر نوں، لو you. اور بھائی مہدی جٹ جی مرحوم، اسیں بہت اج مس کر رہے تہانوں کہ مہدی جٹ توں جو لد گیوں جھوک مسافر ہائیں، سجناں دیاں بھج گئیاں باہیں نی، تے تیرے باجھوں تیرے وطن نویں چک دیاں اکھاں سنج پئیاں ہوندیاں جائیں نی، تے تیرے باجھوں تیرے وطن نویں چک دیاں اکھاں سنج پئیاں ہوندیاں جائیں نی۔ مہدی جٹ، اللہ پاک تینوں جنتاں ویر گھر کرے۔ اچھا، میرا یار چاند جٹ 372 والا، ایہدے واسطے سپیشل کہ ایویں کاہلی کر گئی چھڈن دی، تھوڑا پرکھ تے لیندی یاراں نوں۔ توں ہاسے ساڈے لٹ کے لے گئی، دکھی کیتا دلداراں نوں۔ توں جتھے جانا جا اڑیے، اسیں دل وچوں تینوں کڈھ دتا۔ ہن دھوکے کھا کھا یاراں نے تیرا ناں وی لینا چھڈ دتا۔ ایس کے کملی دنیا رزق دی 372، یس کمانڈو نواں پنڈ سلونی جال، بٹیرے دی بوٹیاں، چبڑے دے گوڈے، سپ دے گوڈے، T Lee Lee Lee, T Lee Lee لی۔ ٹھنڈا پانی لاڈے اتے پا، رانا افضل، ٹھنڈا پانی لاڈے اتے پا، سڑ گئی لال بلیاں، جدوں سوواں منجی دے نیڑے ہوواں۔ منجی دے 85 لکھ روپیہ۔ کبڈی شکالیو، ددھ پن کے پی لے کر، عبدالرحمان گجر، ددھ پن کے پی لے کر۔ منی نہیں تے توک نہیں ساڈی گل، بہہ کے وی سن لے۔ ایل وی دی ٹک چما گولی۔ لائک، شیئر، فالو، کمنٹ دب کے کنے نہ کیتا نا، 50,000 روپے جرمانہ، 85 کلو چبڑ، 75 کلو، ایل وی دی 2، 3، 4، 8، 9، 10۔ لو جی کبڈی پے گئی آ، منڈا آ گیا عبداللہ ڈوگر۔ لے وی چودھری وقار جٹ راضی آ۔ لے وی چودھری راحت دیول جی آ، رش مکائیں ذرا ایتھوں۔ جی او چودھری طاہر بشیر جٹ زندہ باد۔ آ گیا منڈا عبداللہ ڈوگر۔ آ دے وچوں نکلیا، ڈکن دیاں ٹرائیاں بے رہیا منڈا۔ حافظ راجہ زین، راجہ وسیم، سمندری کبڈی کمیٹی۔ لو جی نمبر ہو گیا ریڈر the number Dulle ڈوگر دا۔ آ گیا حاجی سلمان مغل۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے آ گیا حاجی سلمان مغل۔ آ مورے کہندے پٹھاناں دا پت کھلوتا ای او۔ آ نعیم خان پٹھان۔ آ 2 نمبر توں بندہ نکلیا، کہندے دو دا بندہ وی بھیڑا تے دھندا وی۔ اور پوائنٹ ہو گیا ایس ویلے آ ریڈر دے کھاتے۔ آ منڈے نوں تے نہیں پھڑیدا، ایہنوں چارے ہی پے جاؤ یار، قابو ہی نہیں آیا ہجے تک۔ اوہ آ پھڑیا ہی نہیں گیا اج۔ ایہہ آ ذوالقرنین ڈوگر دا چیتا۔ ایہہ منڈے نوں کہندے بھاب گجر۔ اج چودھری راحت دیول جی، اج چودھری وقار جٹ، یاراں دا یار راضی آ، نمبر بھاب گجر دا۔ اور چودھری طاہر جٹ اور چودھری ادھر استاد باسا کوچ وی آیا۔ باسا کوچ جی، آئی لو you, زندہ باد۔ آ گیا اسرار خان۔ ایدھرلے پاسے دیکھ آ اسرار خان پٹھان، آ مورے کھلوتا ساڈا ویر نعیم خان پٹھان۔ آ دیکھیں کنوں کیتا ٹکر، آ بلے بلے، آ دیکھیں آ عبیداللہ سنگیرا تے اسرار پٹھان۔ حاجی ایوب جٹ میچ دا لیندے ہوئے سواد اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ آ گیا ای فیر میدان دے وچ کہندے بھورا۔ آ وی بھورا ای جے بھورا تے آ وی بھورا ای۔ چل وی شیرا، ضد کردا اے نہ نہیں سندا، سوہنا اے نا تاں نہیں سندا۔ جے میں دل دا حال سناواں، دو لفظاں توں گانہہ نہیں سندا۔ ضد کردا اے نہ نہیں سندا۔ نمبر ہو گیا ریڈر دے کھاتے، نمبر ریڈر دا۔ ریڈر ایدھر نوں آئیں۔ آ گیا منڈا زیب مہر۔ ہاں جی، استاد محترم ایہنے بلے بلے کراتی 527 والے ٹورنامنٹ دے وچ۔ آ گیا کہندے زیب مہر۔ آ مورے کہندے کھلوتا پٹھاناں دا پت۔ آ بلے نال ہوئی آ ٹکر۔ بلے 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 بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ زیب مہر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے عبداللہ ٹر پیا ای او۔ آ دیکھ۔ آ منڈا کہندے اج دلہ ڈوگر۔ اچھا، ذوالقرنین ڈوگر تے اک گلوں راضی آں، سارے اپنے علاقے دے منڈے سٹار بنا چھڈے آ۔ علی رضا نوں ماریا ٹچ، نمبر شانہ ڈوگر کینیڈا والا، نمبر شانے ڈوگر دا۔ آ گیا منڈا فیر میدان دے وچ۔ ایہہ کہندے عبداللہ گل چھوٹے میلیاں چوں نکل کے، حاجی سلمان مغل، کہندے دھن دھانی کرائی آ منڈے نے۔ آ عبداللہ گل تے اگوں کیہڑا شیر پھریا لگ گیا۔ آ منڈا جیہڑا کہندے آ نعیم خان پٹھان آ، ایہہ ذوالقرنین ڈوگر دا یار آ، سر پھریا جاپھی آ، گرمی دا جاپھی ای۔ ایہہ بام والے وی نپی جاندا، گریس والے وی نپی جاندا جی۔ اوہ نعیم خان پٹھان، نمبر نعیم خان پٹھان دا۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے بھاب تر پیا۔ آ موہرے نکلیا حافظ زین، آ موہرے بھاب گجر تے حافظ زین۔ آ تگڑی ٹکر، آ اکو جیہا میل۔ اور پوائنٹ ہو گیا کہندے استاد جی بھاب گجر دے کھاتے۔ آ گیا حاجی سلمان مغل، چودھری راحت دیول جی، کبڈی ویکھ کے چودھری وقار جٹ یاراں دا یار، چودھری اشفاق دل جی، میاں ویس دبئی بیٹھا، گھلیا بھرا لائیو جڑیا۔ آ دیکھ لا چودھری عبدالجبار گجر، عرب فوڈ والیا، بلے بلے ہوئی پئی آ۔ اودھر مدینہ میڈیکل سٹور چودھری زین باجوہ، زین باجوہ جی کوڈی ویکھ کے وچوں نکلیا برانڈ۔ حاجی سلمان مغل کہندا پرے، don't touch me, کیا کرتے ہو، کیوں چھوتے ہو؟ نمبر حاجی دا۔ ہاں جی، اگلی کبڈی پاؤن واسطے تر پیا منڈا ایس سمیں۔ اب عمر گجر کہندے تر پیا کبڈی پاؤن واسطے۔ آ موہرے کھلوتا ای او زین، آ دیکھیں کنوں کردا ٹچ۔ آ موہرے چار کندھاں کھلوتیاں ایس سمیں، بلے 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 بلے۔ آ ایس سمیں لگا ای او۔ پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے عمر گجر دا۔ آ واحد کمیٹی آ جیہڑی چودھری راحت دیول ہوناں دی آ، جیہڑی توں پانی پونی والیاں نوں پیسے دیندے آ۔ پاکستان دی واحد کمیٹی آ، تینوں دساں، میں روز میچ کردا۔ انصاف پسند جیہے بندے آ، سارا پنڈ نال جوڑ کے سرکاراں دا میلہ کراؤندے آ۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ، آ موہرے بلا لگا ہویا ای او، آ بلے بلے، آ بلا ای او، آ دیکھ رات 2 وجے وی تارے دسدے آ۔ ایہہ منڈے دا نام آ سدھا سردار احسن ڈوگر، پیار نال کہندے ریمبو، ذوالقرنین ڈوگر دا چیتا تے کبڈی بالکل برابراں چ جا رہی آ۔ 22-30 دا مقابلہ ڈجکوٹ اتے۔ ذوالقرنین ڈوگر جی، آ منڈا ویکھ۔ آ دیکھ منڈا، آ نیو انٹر نویں گڈی چھڈی سرداراں نے۔ اور پوائنٹ ہو گیا ایس ویلے ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا ای او۔ آ زیب مہر کہندے کبڈی پاؤن واسطے تریا ہویا زیب مہر۔ اس ٹورنامنٹ دیاں بڑیاں مشہوریاں ہوئیاں تے مشہوری تے بندی آ۔ ایہہ کہندے زاہد جٹ ہوناں دی، استاد سلیم سیمی، اس کہندے سمندری کبڈی کمیٹی دی ایہہ مشہوری آ۔ عبدالجبار ہوناں دی، ایہہ استاد شہباز گجر ہوناں دی، نمبر زیب مہر دا۔ سمندری کبڈی کمیٹی، بابا ریاض جی، استاد سلیم جی، بہت بہت مبارکاں، میلہ سوہنا کروا چھڈیا سمندری۔ ہاں جی، ایدھر دیکھ عمر گجر تریا ہویا۔ استاد جی دیکھو عمر گجر، استاد سلیم جی توجہ، آ دیکھیں منڈا، آ ویکھ، آ میاں منیب، اور پوائنٹ عمر گجر دے کھاتے۔ استاد ریاض چال جی، آ دیکھ سیٹ تگڑے جوڑے ہوئے آ۔ میں کہنا اج جاج تیرے تے وی راضی آں، سوہنی کمنٹری کردا اج ببر شیر۔ کلے کلے منڈے دا تعارف آ۔ منڈا کہندے 49 جیمبے منڈا پنڈ والے میلے تے بیسٹ ہویا، ناں منڈے دا دلہ گل۔ ایہہ کہندے حاجی سلمان دا پٹھا، عبیداللہ سگھیڑے نوں ماریا ٹچ، نمبر ہو گیا دلے گل دا، نمبر دلے گل دا۔ ہاں جی، ایدھر دیکھ کبڈی پاؤن واسطے آ منڈا فیر ودھیا ہویا اگے ول۔ آ موہرے کھلوتا میاں نعیم، ایس سمیں ٹکر ہوئی آ موہرے موہرے۔ آ دیکھیں کی بندا، بلے بلے بلے، آ کیہڑا لگ گیا۔ آ اینی دھوڑ دھمائی چ تے پتا وی نہیں لگدا منڈا کیہڑا ایس سمیں لگا ہویا۔ آ بلے بلے، آ جیہڑا وی لگا تہانوں قسم لگے انعام نہیں دینا تے تاڑیاں مار دیو۔ مارو تاڑی۔ نمبر ہو گیا کہندے سٹاپر دا، نمبر ہو گیا سٹاپر دا تے آ گیا منڈا میدان دے وچ۔ کیہڑا آیا منڈا؟ سرار خان لاکھا سنگے، گوشہ گوشہ ورکا ورکا۔ لے وی راضی آں۔ اج چودھری رفاق دل صاحب، اج میاں ویس دبئی بہہ کے آیا چس۔ آ دے گھلیا، میاں منیب نوں ماریا ٹچ تے نمبر دیکھنا پئے گا سرار تے میاں منیب۔ اللہ میری توبہ، بالا ماریا سی، منڈا بچ گیا۔ جلی دس دے کوئی چاہ، برگر، شوارما، پیزا، کوئی چکن پیٹس، رول، کوئی جلفریزی۔ آ گیا منڈا میدان دے وچ۔ آ گیا منڈا ایس ویلے میدان دے وچ چھانی۔ آ دیکھیں، موہرے کھلوتا میاں منیب۔ آ زین کہندے لگا ایس ویلے استاد انٹرنیشنل کمنٹیٹر رانا یاسر افضل جی، گیگڑواں شکریہ ادا کردے آں۔ چودھری عباس جٹ کوچ جی، تہاڈا وی شکریہ ادا کردے آں۔ چودھری عباس کوچ جی، شکریہ ادا کردے آں۔ اور پوائنٹ ایس ویلے کہندے آ ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے استاد محترم زیب مہر تر پیا ای او۔ آ موہرے کہندے پٹھاناں دا پت کھلوتا ای او۔ آ دیکھیں، چار کندھاں تگڑیاں کھلوتیاں ای او۔ آ دیکھ منڈا زیب مہر، اودھر چودھری اشفاق دیول جی، آئی چس۔ چودھری راحت دیول نے کہیا، اسیں ایداں ای میچ کراؤنے آ، اسیں ایداں ای پنڈ اکٹھا کرنا۔ آ نکلیا بالی نمبردار فرحان گجر، نمبر زیب مہر دا۔ میں کہندا سواد، طاہر جٹ زندہ باد یار۔ بھائی شہباز گجر، راضی آں تیرے تے۔ چودھری وقار جٹ جی زندہ باد۔ اودھر عرب فوڈ والیاں نے کہندے سمندری دے علاقے دے دل جتے آ۔ چودھری عبدالستار گجر، جبار فوجی گجر، اوہ عدیل گجر لاہور والا، نمبر وہاب دا، نمبر وہاب گجر دا۔ لے بئی وہاب گجر، راضی آں پتر۔ ہاں جی، کتھے آ زبیر ملی، کتھے آ؟ آ دیکھ لے وہاب گجر 22-22 کوڈیاں پاؤندا تے جپھا نئیں ہوندا۔ اج وی نئیں جپھا ہویا وہاب نوں۔ ایہہ ذوالقرنین ڈوگر دا پیار آ۔ دلہ گل آ گیا۔ ہاں جی، ایدھر دیکھ دلہ گل۔ آ دلہ گل کہندے ایس ویلے دھن دھن دھن۔ آ دیکھ لگا ہویا ایس ویلے۔ آ بلے بلے بلے۔ اور پوائنٹ ہو گیا ایس ویلے کہندے جافلن دے کھاتے۔ بہت شکریہ جی۔ لو جی، پوائنٹ سن لو، 28 پوائنٹ آ منڈے پنڈ دے، 34 پوائنٹ آ سردار ذوالقرنین ڈوگر دے۔ جیہڑا بندہ تاڑی نہ مارے، اوہنوں اپنے علاقے نال پیار ای نئیں۔ ہاں جی، آ تاڑیاں مار دیو، قسم لگے تاڑیاں مار دیو۔ اور کل نوں ایسے گراؤنڈ دے وچ وڈا میچ، وڈا کبڈی میلہ ہوئے گا، جیہدے وچ ہونڈا 70 مان سنمان چودھری عثمان جٹ نوں ہوئے گا اور چودھری عثمان جٹ نوں ہونڈا 70 مان سنمان ہوئے۔ ایدھرلے پاسے دیکھ، آ استاد جی زیب مہر تر پیا۔ ایس زیب مہر نے 527 دے وچ دھن دھن کراتی سی ایس منڈے نے۔ آ دیکھ موہرے نکلیا ثاقب کونٹا۔ آ دیکھ 527 والا شیر، آ پرانا پاپی۔ آ موہرے وی کہندے زیب مہر آ۔ اور انشاءاللہ، انشاءاللہ میاں محمد ناصر صاحب، چودھری آصف اعوان صاحب، چودھری ذوالفقار جٹ، ایہناں ویراں ولوں کل عثمان جٹ دا موٹر سائیکل دا مان سمان کیتا جا رہیا۔ انشاءاللہ سارے پنجابیاں نے آؤنا۔ میاں ناصر جی، چودھری آصف اعوان، چودھری ذوالفقار جٹ جی، بہت بہت شکریہ، thank you جی۔ اوئے آہ منڈے نوں تے ہتھ ای کوئی نئیں پیندا۔ ایہہ ریت۔ اور پوائنٹ ایس ویلے استاد شہباز گجر انٹرنیشنل میچ ریفری دا اشارہ کہ پوائنٹ ایس ویلے وقاص بصرہ 51 سجاداں والے شیر دے کھاتے۔ ہاں جی، ایدھرلے پاسے اگلی کبڈی پاؤن واسطے مہراں دا پت کہندے کبڈی پاؤن واسطے زیب مہر۔ آ موہرے نعیم خان پٹھان، آ موہرے کہندے لگا ایس ویلے بلے بلے۔ آ دیکھیں زیب مہر تے موہرے ایس ویلے بھائی مانی۔ اوئے آہ دیکھ لے فرحان گجر نمبردار، پر نمبر زیب مہر دا۔ آہ منڈے نے 70 ملاں پور دے وچ، 77 ملاں پور دے وچ ایس منڈے نے نا لگاتار کوڈیاں پائیاں، دوسر کوڈی پائی آ زیب مہر نے۔ اور بہت بہت شکریہ چودھری عبدالستار گجر فوجی، ساڈا سابقہ کبڈی کھلاڑی، عرب فوڈ قلفہ سینٹر سلونی جھال والا، بہت شکریہ۔ بھائی بلال مانا، بھائی بلال 134 والے، تہانوں مانا 208 والا سدن ڈیا، سٹیج لاگے آئیں۔ ہاں جی، ایدھرلے پاسے ڈبل ٹچ دا اشارہ، بھائی شہباز گجر ریفری دا اشارہ، ڈبل ٹچ اور پوائنٹ ہو گیا کہندے ایس ویلے ریڈر دے کھاتے۔ میں ڈبل ٹچ دا اشارہ۔ اج عمران ساؤنڈ والے نے وی مزہ نئیں کرا چھڈیا، حالانکہ گھٹے مٹی دی وجہ توں اسیں ڈبے اکو جگہ رکھے، کل کھلار کے لاواں گے، لیکن آواز دوہاں دوہاں پنڈاں تک جاندی آ جی عمران ساؤنڈ۔ میں کہندا اج چودھری مدثر بینس، چودھری طلحہ دیول جی، طلحہ نواب، بہت بہت شکریہ۔ حاجی ایوب، چودھری عظیم جٹ۔ اوئے توں ساڈے وی پیسے کٹدا کمیٹی کول۔ ہاں جی، ایدھرلے پاسے کبڈی پاؤندا ہویا سٹار۔ آ موہرے نعیم خان پٹھان۔ آ بلے بلے استاد جی، چس آ گئی او۔ اور پوائنٹ ایس ویلے ہو گیا کہندے سٹار دے کھاتے۔ نمبر ہو گیا ریڈر دا۔ آ گیا کہندے وہاب گجر۔ اچھا یار، چودھری راحت دیول نے، چودھری وقار جٹ نے جیہڑا مینوں ورقہ دتا نا، اوہدے اتے 500 بندے دا ناں سارے پنڈ دا لکھیا۔ بھائی، ساریاں برادریاں دا ہی شکریہ، بہت بہت شکریہ بھائی راحت ولوں، سارے پنڈ دا، ساریاں برادریاں دا، میلہ انتظامیہ۔ ہاں جی، ایدھرلا 51 سجاداں والا شیر اور پوائنٹ the کر گیا وادھا۔ ایس سمیں کہندے اگلی کبڈی پاؤن واسطے تر پیا ای آ موہرے اسرار خان۔ اچھا، دویاں پنڈاں چ جائی دا نا، بندے اپنے پنج چار چودھریاں دے نام لکھ کے دے دیندے آ بھئی اسیں میلہ کرا رہے آں۔ آ چودھری راحت دیول نے، چودھری وقار جٹ نے، چودھری طاہر جٹ نے، شہباز گجر نے کہیا ساریاں برادریاں دے دو دو بندے لکھے آ تے 2000 بندہ بنیا پیا ای۔ سارے پنڈ دا شکریہ بھائی، میاں ویس دبئی والیا، سارے پنڈ دا ہی شکریہ۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں کہندے ریڈر دے کھاتے اور پوائنٹ ہو گیا اسرار پٹھان دے کھاتے۔ اور حاجی ایوب جٹ حال مقیم سعودی والا، چودھری یاسم گجر حال مقیم سعودی والیا، آ لائیو میچ دا نظارہ ویہندے ہوئے۔ اگلی کبڈی پاؤن واسطے ذوالقرنین ڈوگر دا چھوٹا ویرا۔ آ دیکھ موہرے کھلوتا حافظ زین۔ آ موہرے چار کندھاں تگڑیاں انٹرنیشنل کھلوتیاں۔ آ دیکھیں لگا حافظ زین۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے، اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے ریڈر دے کھاتے۔ ریڈر کیہڑا سی؟ عبداللہ ڈوگر دا۔ لے بئی دلے ڈوگر the number ہو گیا۔ ماشاءاللہ، دیکھ توں دنیا۔ لے میاں اویس دبئی بہہ کے اج عرب فوڈ والے جنہاں دا قلفہ بڑا مشہور آ، چودھری عبدالستار گجر جی، بہت بہت شکریہ۔ چودھری میاں عدیل گجر لاہور والا، چودھری عبدالجبار گجر فوجی۔ آلا فار ماریا ای ٹچ نعیم نوں، نمبر میاں زیب دا۔ اودھر مدینہ میڈیکل سٹور اڈا سلونی چال، چودھری زین باجوہ، داؤد وڑائچ جی کبڈی ویکھ کے آ گیا۔ ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے آ گیا وہاب گجر۔ آ موہرے سجاداں والا، 51 سجاداں والا شیر کھلوتا ای۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ موہرے دیکھیں چار کندھاں تگڑیاں کھلوتیاں ای او۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ ایس سمیں ٹچ ہویا ای او۔ آ مانے دے نال ہویا ای ٹچ۔ آ وہاب تے مانا۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا استاد محترم وہاب گجر دے کھاتے۔ لے بئی کوڈی چنگی آ، میں کہنا اج چودھری راحت دیول دے بھراواں نے بھائی چس پوری بنھی آ۔ چودھری عظیم جٹ کتھے دبئی والا؟ راضی آ بھائی راحت ہوناں تے۔ عابد کتھے آ؟ بیٹھا سی ٹریکٹر تے۔ گجرا سنا، وقار جٹ کہندا آئی چس، آ پا لیا ای لپیٹا۔ اوئے آ انٹرنیشنل کھلاڑی لا گیا ای جپھا عبیداللہ سگھیڑا۔ نمبر عبیداللہ سگھیڑے دا تے کبڈی کدے 14-17، 14.5 تے 17 دا مقابلہ۔ لے بئی شانا ڈوگر کہندے جتدا پیا ای۔ ایدھرلے پاسے کہندے کبڈی پاؤن واسطے عبداللہ ڈوگر۔ آ موہرے 51 سجاداں والا، آ موہرے دیکھ ٹکر ہوئی حافظ زین دے نال عبداللہ ڈوگر۔ آ دیکھیں شانا ڈوگر دبئی والا پکا ساڈا ویر۔ اور پوائنٹ ہو گیا کہندے ایس سمیں عبداللہ دے کھاتے۔ اور بابا سلطان شاہ موتیاں والی سرکار دا گدی نشین سید کاشف شاہ جی، بھائی راحت ولوں، بھائی وقار ولوں بہت بہت thank you ساری میلہ انتظامیہ۔ آ گیا زیب مہر۔ لے بئی چودھری رفاق دیول جی کوڈی ویکھیو۔ حاجی ایوب ورک، چودھری وقار دیول جی۔ آ زیب مہر تے نعیم پٹھان۔ آ دیلا چودھری بلاول دیول جی۔ آ وقار دیول، اشفاق دیول جی، نمبر ہو گیا زیب دا۔ اگلی کبڈی پاؤن واسطے وہاب گجر کہندے۔ آ موہرے 51 سجاداں والا شیر کھلوتا ای او۔ آ دیکھیں کیہنوں کردا، موہرے کھلوتا زین۔ آ موہرے کھلوتا کہندے مانا۔ آ دیکھیں علی رضا کھلوتا ای او۔ آ چو ویراں دی تگڑی چین۔ علی رضا نال ہوئی آ ٹکر۔ اور پوائنٹ ہو گیا آ وہاب گجر دے کھاتے۔ آ وہاب گجر نوں جمعہ جمعہ 8 دن ہوئے آ، نکے میچاں سی تے اج منڈے نے 1 سال دے وچ وچ اتلے لیول دے ہر جاپھی نوں ٹچ کر کے نمبر حاصل کیتا۔ جی او وہاب گجر، او آ گیا اسرار۔ اوئے او کیہڑا جھوٹے طرح ڈھائی جاندا ای؟ اوئے عبیداللہ سگھیڑا وا۔ ایہہ حاجی سلمان مغل آ، کیہڑا منڈا لپیٹے پا، او اتے ہی بہہ گیا۔ بندہ مارو اے، بندہ مارو اے۔ نمبر ہو گیا عبیداللہ سگھیڑے دا۔ لا میری توبہ۔ اللہ میری توبہ منڈیا۔ What is your problem in this time? ابھی تو پارٹی شروع ہوئی ہے۔ ہاں جی، ایدھرلے پاسے آ کبڈی پاؤن واسطے تر پیا ای موہرے ڈوگراں دا پت عبداللہ ڈوگر۔ آ دیکھیں سردار ذوالقرنین ڈوگر نتیاں والے دا ویرا۔ اور حاجی راحت دیول دا شکریہ ادا کردے آں اور بھائی وقار دیول دا شکریہ ادا کردے آں اور کمیٹی طرفوں پورے پنڈ دے تعاون دا شکریہ ادا کردے آں۔ چوہدری سہیل گجر، چوہدری عابد گجر، چوہدری یاسم گجر، حال مقیم دبئی والا، پورے پنڈ دا، چوہدری سہیل گجر جی، ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ پورے پنڈ دا شکریہ ادا کردے آں۔ چوہدری سہیل گجر گراؤنڈ آمد تے ویلکم جی آیاں نوں، ست بسم اللہ۔ لے وی کل جیہڑے میچ ہونے نا، جیہڑے جیہڑے تسی ٹیلی ویژناں چ دیکھے آ، اوہ سارے پلیئر کل وی آ رہے آ۔ وڈا میلہ لگنا ای کل 4 وجے۔ آ نعیم خان پٹھان آ ویہر گیا، ویہر گیا، لے گیا، کھچ کے لے گیا۔ نہیں، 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 نمبر حاجی سلمان مغل دا۔ لے وی چاچا بشیر جٹ کتھے آ؟ ایدھر آ ریڈرا، تیرے واسطے انعام ای چاچے بشیر جٹ کول۔ ہاں جی، وہاب گجر، اگر توں وی کوڈی کلیئر کریں تے چاچے بشیر جٹ ولوں تیرے واسطے مان سنمان۔ آ موہرے حافظ زین کھلوتا ای او، آ موہرے وقاص، آ دیکھ 51 سجادہ والا۔ بھائی سہیل گجر، کبڈی دی چس آئی اے تے تاڑی مار دیو۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا وہاب گجر دے کھاتے۔ جا چوہدری حاجی راحت دیول، من چھڈیا، سٹار ای اکٹھے کرتے ای او۔ ایدھر کبڈی پاؤن واسطے زیب مہر تر پیا۔ آ موہرے چار کھلوتے او، آ موہرے کھلوتا سردار ذوالقرنین ڈوگر۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ ایدھر آ، ایدھر چاچا وہاب ولوں، وہاب گجر جی، ایدھر آ، چاچے بشیر ولوں تیرے واسطے مان سنمان۔ ایدھر آ بھائی وہاب گجر، ایدھر آ۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ۔ آ زیب مہر تے موہرے شیر کھلوتا۔ آ دیکھیں زیب مہر۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں آ زیب مہر دے کھاتے۔ تینوں تنگی ہون ڈئی کوئی؟ او چاچا 1000 توں گھٹ تے دیندا ای نہیں، پیسے کھلے ملن ڈئے، ساریاں منڈیاں نوں مل رہے آ۔ چوہدری رفاق دیول ہوناں نے انعام ساڈے لئی بڑے بھیجے آ، بہت شکریہ۔ لے کے کہندے سواد بنھ دتا ایدھر۔ چوہدری راحت دیول صاحب کہندا سارے پنڈ دا بھائی شکریہ چوہدری وقار جٹ ولوں، جنہاں نے تاں ریفری دا فیصلہ منو۔ او ریفری کوئی پمپ لاؤن آئے آ؟ ریفری دی سنیا کرو یار، ریفری کیہڑا نلکا لاؤن آئے آ؟ کوئی ریفری اتلے لیول they referee آ؟ کیوں جی جاہد؟ آ پتہ کدوں دا ریفری آ؟ جدوں فوجاں جھنڈا نال لڑدیاں اودوں دا ای پرانا ریفری آ۔ اوکے جی، اوکے۔ جے کوئی مسئلہ بندا تے مسیتے لے چلو، وضو کراؤ ایہناں دا۔ ہاں جی، آپاں تے تینوں پتہ سدھیاں گلاں کرن والے دیسی بندے آں۔ جداں سبزیاں دے وچ آلو منافق ترین سبزی آ نا، ہر شے چ فٹ۔ کریلا کوڑا ہوندا، کسے سبزی چ پیندا ای نہیں۔ ایداں ای آ نا؟ جے گوشت قیمہ وی پاؤ، تے سلوٹنے پیندے آ۔ گھیو دے کوئی کول نہیں بہندا جو منہ تے کھریاں کردا۔ بہہ بہہ وچ محفلاں دے گلاں بڑیاں بڑیاں کردا۔ سچا رب بیٹھا اے اتے، جو نتھاں پاوے سر پھریاں نوں، مکھن چوں وال وانگوں کڈھ دیندا اے جیہڑا اڑیا کردا۔ لو جی، 18.5 پوائنٹ منڈا پنڈ حاجی سلمان دے، 22 پوائنٹ سردار ذوالقرنین ڈوگر دے۔ جی آ واصف، جا راضی آں۔ چوہدری راحت دیول ولوں، چوہدری وقار جٹ ولوں، چوہدری طاہر جٹ، شہباز گجر ولوں، سارے پنڈ دیاں ساریاں برادریاں دا بہت بہت thank you. کل 4 وجے ایس گراؤنڈ دے وچ رونقاں لگنیاں انشاءاللہ۔ سمندری کبڈی کمیٹی زندہ باد۔ چسکے۔ اچھا یارا، نمکو والے دی وی سنیو۔ چسکے۔ ہائی گائز، السلام علیکم، کی حال چال اے؟ تے اج اسی پے 372، یس کمانڈو، نواں پنڈ سلونی جال۔ تے ماشاءاللہ بڑا پیار، بڑیاں محبتاں، ساڈا کبڈی دا عشق نواں لاہور۔ تے یس کمانڈو، نعرہ ڈاڈھا 228 والا۔ چما گولی۔ مارا نا۔ ماشاءاللہ جی، کبڈی دا 7 لکھ لائک ہو گئے ماشاءاللہ۔ تے ساڈی طرفوں چما گولی، I love you the to, most welcome جی، اینوں خوش آمدید۔ عبدالرحمان کبڈی دا عشق 470، یس کمانڈو۔ تے طاہر بھائی چما گولی۔ صوبہ پنجاب، ضلع فیصل آباد، تحصیل دھانیلہ بٹے، 393 0341 6132، 393 چار دے وچ پہلی کبڈی۔ آ پا شیرا کبڈی۔ ایدھرلے پاسے کہندے پہلی پے گئی کبڈی۔ آ موہرے کہندے ثاقب کاؤنٹا۔ آ دیکھیں کی بندا۔ اور پوائنٹ ریڈر دے کھاتے۔ لے وی چاچا بشیر جٹ، ایس منڈے نوں وی انعام دئیں۔ ایدھر آ ذرا، پہلی کوڈی نمبر لے کے آیا۔ ایدھر آ ببر شیرا، زندہ باد۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے وہاب گجر تر پیا۔ آ موہرے زین کھلوتا ای، راجہ زین۔ آ دیکھیں ایس سمیں ہوئی او ٹکر۔ آ بلے بلے والا ماحول۔ آ ٹکر ہوئی او شانی دے نال۔ آ دیکھیں وہاب تے شانی۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا گجراں دے پت دے کھاتے۔ میں کہندا اج تے کوڈی والی دھن تاں نہیں کراتی۔ چاچا بشیر تیار رہویں، انعام اج توں ایداں ای دینے آ۔ تیرے تے راضی آں، زندہ باد۔ ہاں جی، ایدھر کہندے کبڈی پاؤن واسطے تر پیا چھوٹا برانڈ۔ آ موہرے ایس سمیں لگا ای او۔ آ دیکھ نعیم پٹھان لگا ای او۔ آ نعیم خان پٹھان کہ علاقہ علاقہ، گوشہ گوشہ، ورکا ورکا۔ اور پوائنٹ ہو گیا ایس سمیں نعیم پٹھان دے کھاتے۔ آ چھوٹیاں میچاں دے وچوں، چھوٹیاں ٹیماں دے وچوں ایس سمیں وڈا انعام اے۔ آ گیا سردار عبداللہ ڈوگر، انٹرنیشنل کبڈی کھلاڑی۔ اگے چار جاپھی، اک کنی تے بصرہ، دوئی کنی تے علی رضا، نال کہندے حافظ راجہ زین، انٹرنیشنل سیٹ۔ چودھری راحت دیول جی زندہ باد، چودھری وقار جٹ جی بلے۔ آ ماریا ٹچ، نمبر سردار شانے ڈوگر دے ویر دا، نمبر ذوالقرنین ڈوگر کبڈی کلب دا، نمبر دلے دا۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے احسن تر پیا ای او۔ آ موہرے نعیم خان پٹھان، آ موہرے ڈچکوٹ دی دھرتی دے، آ سردار ذوالقرنین ڈوگر دے شیر۔ آ دیکھ تر پیا ای او، آ لگا نعیم خان پٹھان۔ آ بلے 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 بلے۔ آ دیکھ سردار ذوالقرنین ڈوگر، سردار شانا ڈوگر، پکا کینیڈا والا ویر۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے آ ریڈر دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا فیر۔ آ منڈا وہاب گجر جیہڑا کئی میلیاں چ بیسٹ ہویا، سردار ذوالقرنین ڈوگر دا شیر۔ چل وی پترا پا کبڈی۔ اگے وقاص بصرہ، وچوں نکلیا راجہ زین، راجے وسیم دا چیتا، کبڈی دے عشق آلیاں دا ہیرا۔ آ دیکھ، وہاب گجر کہندا don't touch me, میں تے ہیلمٹ نہ پاواں، مینوں پولیساں نہیں ڈکدیاں۔ نمبر وہاب دا۔ آ گیا اسرار۔ پاسے کوڈی پاؤن واسطے کہندے اسرار پٹھان۔ آ موہرے دیکھ کھلوتا ثاقب کاؤنٹا۔ ایس سمیں ہوئی او ٹکر۔ آ بلے بلے بلے۔ آ ذوالقرنین ڈوگر۔ آ دیکھیں دیکھیں۔ آ بلے بلے والا ماحول۔ آ دیکھیں کی بندا۔ پوائنٹ ہو گیا ایس سمیں آ ریڈر دے کھاتے۔ آ اسرار خان نے نال ای ذوالقرنین ڈوگر کولوں نمبر حاصل کر کے گوڈیاں کول ہتھ لا کے آشرواد لیا۔ ایداں ای سٹار بندے آ پتر۔ آ گیا عبداللہ ڈوگر۔ آ منڈا وی کئی میلیاں چ بیسٹ، 466 والے میلے تے۔ ایہہ کہندے صوفی شرافت ہوراں دے، میاں منے ہوراں والے میلے تے اس منڈے نے دوسری کوڈیاں پائیاں۔ اک کنی تے علی رضا، آ چھوڑو چھوڑو، باہر نکل گیا۔ شہباز گجر دی وسل کے نمبر ذوالقرنین ڈوگر کبڈی کلب دا، نمبر ہو گیا کہندے عبداللہ ڈوگر دا۔ آ گیا فیر۔ او ایس سمیں آ گیا کہندے کبڈی دا چھوٹا برانڈ۔ آ موہرے نعیم خان پٹھان، آ موہرے کھلوتا ثاقب کاؤنٹا۔ چوہاں جاپھیاں دی تگڑی سیٹ کھلوتا موہرے ڈچکوٹ دی دھرتی دا۔ آ بلے نال کہندے ہوئی آ ٹچ۔ اور پوائنٹ ایس سمیں آ چھوٹے برانڈ دے کھاتے۔ ایدھر آ، چاچے بشیر ولوں تیرے واسطے مان سنمان، چھوٹا برانڈ ایدھر آ۔ آ دیکھ تر پیا کہندے کبڈی پاؤن واسطے گجراں دا پت۔ آ موہرے حافظ زین کھلوتا ای او۔ آ موہرے کہندے کھلوتے چار شیر۔ آ دیکھ ایس سمیں لگا ای او زین۔ آ بلے بلے بلے۔ پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے عبداللہ دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے تر پیا فیر اک دفعہ۔ آہ دیکھ بلے بلے والا ماحول۔ آہ کبڈی پاؤن واسطے تر پیا ای اوہ منڈا۔ آہ مورے کھلوتا کہندے نعیم خان۔ آہ مورے کبڈی پاؤن واسطے مانی۔ آہ لگا ایس سمیں کنی توں بلا تے مانی، بلے بلے بلے۔ آہ دیکھ رمضان، مانی تے بلا۔ آہ بلے بلے سلمان جی۔ اور پوائنٹ ایس سمیں ہو گیا کہندے حاجی سلمان مغل دا، انٹرنیشنل کھلاڑی دا ہو گیا نمبر۔ آ گیا ای فیر سردار ذوالقرنین ڈوگر دا ویر، سردار شانہ ڈوگر کینیڈا بہہ کے لیندا سواد۔ میاں اویس دبئی بیٹھا، چک نمبر 372۔ چھوڑو، چھوڑو۔ ہاں، ریفری دا فیصلہ منیا کرو۔ شہباز گجر دے تے شاگرداں نے، وقار ہوناں نے، اج سمیر ہوناں نے دھن دھن نہیں کرائی نکیاں نے۔ ہاں جی، ایہہ ریفریاں دے فیصلے، ایہہ ریفری، ایہہ تے بہت نیک ریفری، اسیں کئی واری جماعت کرائی اے ایس ریفری کول۔ آ گیا منڈا فیر۔ اگلی کبڈی پاؤن واسطے کہندے آ گیا کبڈی دا سٹار۔ آ مورے ثاقب کاؤنٹا، آ مورے نعیم خان پٹھان۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ ثاقب کاؤنٹا، آ دیکھ پرانا پاپی، آ ثاقب کاؤنٹا۔ اور پوائنٹ ہو گیا کبڈی دے سٹار دے کھاتے۔ میں کہنا اج تے دھن دھن کراتی آ چودھری اشفاق دیول جی، آیا چس۔ آ دیکھ لا چودھری راحت دیول جی، آہ منڈا آ گیا وہاب گجر، آہ منڈا کئی میلیاں the best. اج کل منڈا ٹک ٹاکاں تے بڑا وائرل آ۔ ایہنوں کہندے وہاب گجر، اگے اک کنی تے علی رضا، دوئی کنی تے وقاص بصرہ، وچ راجہ زین۔ اوہ نکلیا کہندے چیتا، پر نمبر وہاب گجر دا، نمبر وہاب گجر دا۔ آ گیا فیر، چل وی پٹھانا پا کبڈی۔ اسرار خان، علاقہ سنگے گوشہ، گوشہ ورکا، کہ جوگی دیاں کناں وچ سجدیاں مندراں، مندراں دے وچوں تیرا منہ دسدا۔ میں جیہڑے پاسے دیکھاں یارا توں دسدا۔ عبیداللہ سگھیڑا نکلیا باہر، ڈکن دیاں ٹرائیاں۔ نمبر ہو گیا اسرار دا، نمبر ہو گیا اسرار دا۔ یار کوڈی سوہنی کرا چھڈی آ۔ چودھری راحت دیول جی، لو you, زندہ باد۔ ایدھرلے پاسے کبڈی پاؤن واسطے ڈوگراں دا پت۔ آ مورے کھلوتا کہندے حافظ زین، آ نال کھلوتا کہندے بصرہ، آ مورے کہندے کھلوتا زین علی۔ آ دیکھیں کیہنوں کردا ٹچ۔ آ مورے تگڑیاں چار کندھاں۔ آ ایس ویلے ٹچ ہویا ای او وقاص بصرے نوں۔ اور پوائنٹ ہو گیا ایس ویلے ذوالقرنین ڈوگر دی ٹیم دے کھاتے۔ آ گیا زیب مہر۔ پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ کدوں جوانی وچ سمجھے نیں بندے، پچھلے پہر بنے نیں۔ نمبر زیب مہر دا۔ میں کہنا اس توں چنگی کوڈی نہیں۔ دیکھ لا دنیا، دنیا رنگ برنگی دنیا۔ ہاں جی، ایدھر کبڈی پاؤن واسطے فیر اگے ول آ وہاب گجر۔ آ ایدھرلے پاسے بھائی برابر برابر کوڈی، تاڑیاں مار دو، قسم لگے آ تاڑی نہ مارے۔ آ برابر برابر کوڈی۔ ایدھرلے پاسے آ اویس بصرہ کہندے۔ وقاص بصرہ 51 سجادہ والا سر پھریا جاپھی۔ ایویں نہیں گراؤنڈاں دی میں خاک پیا چھاندا۔ ڈکن دا ول میں چنگی طرح جاندا۔ نمبر وقاص بصرہ 51 سجادہ والے دے کھاتے۔ آ گیا منڈا فیر میدان دے وچ۔ اگلے پاسے کبڈی پاؤن واسطے آ کبڈی دا چھوٹا سٹار، آ مورے دیکھ کھلوتا نعیم خان پٹھان، آ مورے چار تگڑیاں کندھاں کھلوتیاں ای او۔ آ دیکھیں بلے بلے والا ماحول، او ایس ویلے لگا ای او۔ اور عبیداللہ سنگھیڑے نال ہوئی آ ٹکر، پوائنٹ ہو گیا ایس ویلے کہندے ریڈر دے کھاتے۔ اج چاچے بشیر جٹ نے وی پیکج منڈیاں دے وڈے ہی لوائے آ۔ اودھر مدینہ میڈیکل سٹور والا چودھری زین باجوہ کہندا، آپاں چودھری راحت دیول دے نال آں، آپاں وقار جٹ ہوناں نال پیار کرنا۔ ہاں جی، ایدھرلے پاسے دیکھ کبڈی پاؤن واسطے تر پیا ای او۔ آ مورے دیکھ تر پیا ایس سمیں ذوالقرنین ڈوگر دا چھوٹا ویرا۔ آ دیکھیں مورے لگا حافظ زین۔ اکو جیہی جوانی، اکو جیہا زور۔ حاجی راحت محمود دیول من چھڈیا، کبڈی کراتی بھائی وقار دیول ہوناں نے۔ آ بلے بلے۔ اللہ اکبر۔ نمبر کہندے عبداللہ ڈوگر آ، چودھری راحت دیول صاحب ولوں اگے وی 2000 روپیہ، فیر ساڈے واسطے دوواں کمنٹیٹراں لئی 1000 روپیہ محبت آئی آ۔ بہت بہت شکریہ چودھری وقار جٹ دے یار ولوں انعام آ گیا ای اسرار خان۔ لے وی میاں اویس دبئی والیا، الماس گھلیا، ویکھ لے اودھر بھرا لائیو جڑیا آ ذوالقرنین ڈوگر۔ آ مورھے کہندے ذوالقرنین ڈوگر، سردار نتیاں والا ڈوگر۔ آ دیکھیں بلے بلے، آ مورھے وی کہندے پٹھان، آ ٹوکا چل گیا ای آ۔ او تاڑی مار دو۔ اور پوائنٹ سردار ذوالقرنین ڈوگر دے کھاتے۔ آ پوائنٹ کہندے کپتان دا۔ اودھر چودھری رفاق دیول دبئی والا، چودھری رفاق دیول دبئی والے ولوں 2000 روپیہ انعام آیا، بہت بہت شکریہ، زندہ باد۔ لو جی، منڈے پنڈ دے حاجی سلمان مغل دے 10.5 پوائنٹ تے ذوالقرنین ڈوگر دا ادھا نمبر ودھدا، 11 پوائنٹ۔ جیہڑا تاڑی نہ مارے، اوہنوں 12:30 وجے کھرک پے جے۔ مارو تاڑی۔ تاڑیاں مار دو اگر کبڈی پسند آئی آ۔ اور کبڈی کمیٹی دا ساریاں دا اسیں شکریہ ادا کردے آں۔ چودھری طلحہ نواب، اوہناں دے نال نال چودھری وقاص، اوہناں دے نال نال چودھری سہیل گجر، اوہناں دے نال نال چودھری سعید خان نیازی صاحب، چودھری سجاد باجوہ، چودھری حاجی ایوب ورک بیٹھا، چودھری وقار دیول، چودھری رفاق دیول صاحب دبئی والے، چودھری زیب جٹ، نال نال ساڈا ویر ہے چودھری راحت دیول صاحب دا بھرا چودھری اشفاق دیول، چودھری وسیم جٹ وی دبئی والا، چودھری عظیم جٹ دبئی والا وی بیٹھا۔ راضی آ واصف؟ ایہہ توں چنگا جے تسیں میچ دیکھنا، فیر پلیئراں نوں تلواراں ہی پھڑا دینے آں۔ جی آ چودھری راحت، سواد بن چھڈیا اج۔ چودھری اشفاق دیول جی، دنیا راضی آ۔ چودھری بلاول، چودھری یاسم گجر۔ اودھر کہندے آ عرب فوڈ والے، قلفہ سینٹر والے، آ دیکھ لا، کہندے عبدالجبار گجر، عبدالستار گجر ہونی، عدیل گجر لاہور والا۔ ہاں جی، ایدھرلے پاسے چودھری وہاب گجر دی پئی کبڈی، 51 سجادہ والا ایس ویلے وقاص، آ وقاص بصرہ تے مورھے وی دیکھیں، آ وقاص بصرہ۔